و شنا تو بعد جو مالک شاڈا خالق شاڈا اسی دے بندے ہاں ساریاں تعریفاں اس وحدہ لا شریک واسطے ان گنت بے شمار درود و سلام امام الانبیاء شب اسرا دلہا تاجدار انبیاء حبیب کبریا آمنہ دلال سیدہ فاطمہ الزہرا دے ابا حضور اسی گناہگاراں دے لجپال احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دلتے انگنت بے شمار درود و سلام دے نظرانے پیش کروں تو بعد حضرت گرامی میرے رب دا لکھاں تے کروڑا شکر ہے کہ اللہ کریم نے اس دور دے اندر تو انوتے مینوں اپنے گھر وچ بلا کے یہ چند منٹ بیٹھن دا اللہ نے موقع عطا فرمایا اور اللہ تعالیٰ دے ایک خاص کرم ہے میں سمجھنا بھی میرے تے جڑا بڑا فضل میرے استاداں دا ہے شاید شیردہ وچ کسے تے نہ ہوئے انہاں دا فائد ہے کہ اے تواڈے سامنے گفتگو کرن دا موقع نصیب ہویا ہے اللہ کریم میرے استاد محترم الحاج حافظ وقاری محمد بشیر احمد قادری صاحب دی عمر دراز فرمائے اللہ تندرستی والی زندگی نصیب فرمائے قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے قل محبوب تسی فرما دے ہو قرآن پاک کے اندر جتھے بھی اللہ کریم قل والا لفظ آئے گا رب فرمائے گا محبوب تو لب کھولتے خود فرما رب اپنے محبوب دے کولوں اعلان کرا رہے ہیں اللہ دا فضل مل جائے رحمت مل جائے تو پھر خوشیاں کیتا کرو ایک آیت جوز تو آڑے سامنے تلاوت کیتا ہے اللہ تعالیٰ دا فضل ہویا نبی آ گیا نبی دے صدقے نے اللہ پاک نے تو انہوں نے میں زندگی عطا فرمائی کائنات روشن حضور دے صدقے دے نال اور علماء دا کی مقام ہے ایک دا دو حدیث اس تو بعد اجازت علماء دا مقام اے رب دا بڑا بڑا فضل ہے جنوں اللہ جدے تے بھلائی دا ارادہ کردا ہے اللہ انہوں دین دی سمجھ بوجھ عطا فرماندا ہے اللہ انہوں دین دے رستے تے ٹور لیندا ہے کل قیامت دا دیہڑا ہوئے گا میرے دے توڑے پاک نبی حوض کوثر تے کھڑے ہون گے حضور دے امتی گزر رہے ہون گے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حوض کوثر دے اور فرشتے اللہ دے حوض کوثر دا جام نبی پاک نو پڑھان گے رجا دتائی نالے نبی نو تک دے ہون گے نالے ویکھی جان گے نالے اس محبت نالے کہندے ہون گے در مرشد دا خانہ کعبہ اوے در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے رکھ تقوی محبوبہ والا تے چل دوارا ملیے میرا پاک نبی اپنے ید اللہ والے ہتھاں دے نال جام نصیب فرمائے گا دوجی حدیث پاک کل قیامت دا دیہڑا ہوئے گا چار بندے چار گروہ ایسے ہون گے جڑے کہن گے مولا اگر تو ساڈے تے راضی ہے چار گروہ چار بندے نمازی حاجی سخی شہید چار قسم دے گروہ رب دی پاک بارگاہ وچ فریاد کرن گے مولا اگر تو راضی ہے تے جنت دی اندر سانو پہلے بھیج دے چارے گروہ نماز پڑھنے والے نمازی بڑا مقام ہے اگر نماز اللہ دے گھر وچ آ کے پڑھ دے ہو اور حاجی دا بڑا مقام ہے اس تو بعد شہید دا بڑا مقام ہے مجاہد شہید دا بڑا مقام ہے
چار بندے کہنے کہ کل قیامت والے دن مولا ساڑھے تراشی ہے نا آج جنت وچ پہلے سانوں بھیج دے نمازی بول کے کہیں گے مولا تیری رضا واسطے نمازاں پڑھ دے رہے ہیں مولا تو راضی ہو گئے تیری بندگی کی دیئے جے تو راضی ہے تے پھر جنت وچ مینوں پہلے بھیج اب آدھی آ جائے کہ میرے نمازیوں بیٹھ جاؤ اس تو بعد حاجی آ جان کے مولا تیرے گھر کا طواف کر دے رہے ہیں اس واسطے تو مولا راضی ہو جائے اگر تو راضی ہے کہ مولا جنت وچ مینوں پہلے بھیج دے اللہ فرمائے گا حاجی تسی بھی بیٹھ جاؤ باغی آ جائے گی اس تو بعد او غازی آ جائے گا او سخی آ جائے گا جنہا سخاوت کرنے والا کہتے مولا تو مینوں دولت بڑی دتی اللہ تیرے رستے دے اندر خرچ کردا رہیا غریباں دا بھلا کردا رہیا یتیماں نال بھلا کردا رہیا مولا جے راضی ہے جنت وچ بھیج دے اللہ فرمائے گا رک جا مجاہد آ جائے گا مولا میں کافراں نال جہاد کیتا ہے اللہ کہ تو راضی ہو جائے شہید اینا رتبہ قطرہ زمین تے ٹکدا نہیں اللہ سارے گناہ معاف کر دائے سارے گناہ رب کی طرف آواز آئے جو بھی بیٹھ جاؤ نمازی کہن گے حاجی کہن گے سخی کہن گے اللہ سانو جنت سے بھیج دے تے رب کی طرف میں آواز آئے گی دسو نمازیو اے تو نماز پڑھن دا ول کنے دسیا ہے اوے نمازی بول کے کہیں گے مولا تیرے محبوب دے مصلی تے کھڑے ہون والے علماء نے دسیا ہے اللہ فرمائے گا موسم تیرا پیچھے آ تو اپنے موسم تو پہلے جنت جانا چاہنا ہے یا اللہ نماز دا والدہ میرے تیرے محبوب دے مصلی تے کھڑے ہون والے فارس نے دسے ہے علماء نے دسے ہے جس ویلے حاجیہ دی واری آ جائے گی اللہ فرمائے گا دسو کہ محاجدہ والے کی نے دسے ہے کہ این طواف کریے تے اللہ ثواب دیتا ہے اللہ ثواب دیتا ہے بول کے کہیں گے نبی کریم دے علماء نے سانو دسے ہے حج کریے تے اللہ اینا ثواب دیتا ہے مال رب دیتا ہوئے تے رب دے رستے دے اندر دئیے سخاوت کریے تے رب راضی ہوتا ہے سارے کہن گے رب فرمائے گئے کملے ہو گئے ہو جنہیں تو ہمیں وال دسے آئے سخاوت کریے رب راضی ہوتا ہے نماز پڑھئے رب راضی ہوتا ہے حج کریے رب راضی ہوتا ہے اللہ دے اندر اللہ دے رستے دے اندر جہاد کریے رب راضی ہوتا ہے اور تسی کہتے ہو میں تو تواڈے تے راضی ہاں لیکن موسم تواڈا پیچھے بیٹھا ہے تسی پہلے جنت تے کہندے ہو سانو بھیج دے اللہ فرمائے کہ انج کرو موسم نو اگے لا لو پیچھے پیچھے تسی ہو جو تے جنت وچ ٹر جاؤ کتنا مقام کتنی شان ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مصلی تے کھڑے ہون والے بندے دا تے میرا ایمان ہے جس ویلے جنت جان گے جنت جا کے نبی کریم نو تکن گے ساری تھکاوٹ مک جائے گی ساری تھکڑی مک جائے گی سارے تانے ختم ہو جان گے تے پھر ایویں کہندے ہوئے در مرشد دا خانہ کعبہ اوے در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے رکھ تقوی محبوبہ والا تے چل دوبارہ ملیے وما علینا الا البلاغ المبین